حاجہ ویسے کرنی بھی منے چا مدینے والموں کر لیں دینے نالے رو رو کے آخ دینے اینا نینا نو اڈیک رہندی تیری اینا نینا نو اڈیک رہندی تیری تو کیڑے بیلے ہونے سونے آن اینا نینا نو اڈیک رہندی تیری تو کیڑے ویلے آنے سونے آؤ تو کیڑے ویلے آنے سونے آؤ اینا نینانو اینا نینانو اینا نینانو اڈیک رہندی تیری تو کیڑے ویلے آنے سونے آؤ تسی بھی مل کے میرے نال پڑھ لو اینا نینان اڈیک رہندی تیری تو کیڑے ویلے آنے سونے آؤ تے سب زندگی دے سامک چلے تو کدوں پھرا پانے سونے اے سب زندگی دے سامک چلے تو کدوں پھرا پانے سونے اینا نینانو اینا نینانو اینا نینانو اڈیک رہندی تیری تو کیڑے ویلے آنے سونے اس پہ زندگی دے سامک چلے تو کدوں پھرا پانے سونے اس پہ زندگی دے سامک چلے تو کدوں پھرا پانے سونے آمی آمی ناچر لاوی جان تیرے تمہاری تمہیں جان ایمان دلے دو تجھ بن میں کس کاری سب زندگی دے سامک چلے تو کدوں پھرا پانے سونے اینا نینانو اڈیک رہندی تیری تو کدوں پھرا پانے سونے سب زندگی دے سامک چل حود علیہ السلام دی قوم تے عذاب آنا سی طوفان دا عذاب آندھی دا عذاب تے آپ نے عرض کی تھی یا اللہ آج جڑے میں تھوڑے جو امتی بنائے نے انہاں دا کی بنے گا اللہ فرمایا انہاں نو کھڑا کر کے نا تے انہاں دے ارد گرد دائرہ لگا لو ایک لکیر لگا دیو تے امتیاں نو حکم دیو دائرہ دے بچوں باہر نہ نکلنا آپ نے دائرہ لگا دیتا تے ہوا تے آندھی تے طوفان دا عذاب آیا اتنی تیز ہوا چلی کہ کافر ہوا نہ اڑ کے پہاڑا نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے مگر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا میرے وال ویکھیا جی او اس طرح کر کے نا تے اپنے متھے دا پسینہ پہ صاف کر دینا یعنی دائرے تو باہر اتنی تیز ہوا ہے کہ کافر اڑ کے پہاڑا نہ ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے تے اتنی تیز ہوا انہاں دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی جڑے نبی دے دائرے دے وچ کھڑے پتہ لگیا ایویں نہیں اسی داتا صاحب تے بابا فرید تے چوڑا شریف جاندے سانو پتہ او بچ جاندا جڑا انہاں دے دائرے دے وچ آ جاندا ہے اسی اس واسطے انہاں دے دائرے چ جانے ہاں او بچ جاندے نے جڑے زیارت لئی آوندے آدم علیہ السلام جب دنیا تے آئے نا تے آپ نو جنگل دے جانور زیارت کرنا ہے ہرنا دا ٹولا یا ہرن آپ نے انہاں دی کانڈ تے ہاتھ پھیریا انہاں دی ناف وچ مشک کستوری پیدا ہوگی خوشبو پیدا ہوگی اج بھی کستوری ہرن دی ناف وچ نکل دی ہے تے ہرن ساری زندگی اس خوشبو نو ڈھونڈدا رہندا کتھوں آئی حالا ہے وچ تے ڈھونڈدا باہر ہے اللہ بھی فرماندہ وفی انفسکم افلا تبصرون اللہ فرماندہ وسدہ میں تیرے ویچاں تو کدے ویکھیا ہی نہیں وسدہ تیرے اندر تے ڈھونڈدا تو باہر رہنا ہے او
بھی کہندا میں بھی تیرے وچ وسنا. وہ ہرناں دا ٹولا جدوں گیا نا دوسرے ہرناں دے کول تے انہاں چوں خوشبو آوے. انہاں پوچھا تواڈے چوں خوشبو کیوں آ رہی؟ تو کہن لگے آدم علیہ السلام آئے تو نہ ساڈی کنڈ تے ہاتھ مبارک پھیرے آئے تے ساڈے چوں خوشبو پیدا ہو گئی. وہ کہن لگے چلو اسی بھی زیارت کرن چلیے. وہ بھی آئے, انہاں دی بھی کنڈ تے ہاتھ پھیریا پر انہاں چوں خوشبو نہ آئی. انہاں جا کے علامہ دیتا پہلے انہوں نے آکھیا تساں تے آکھیا ہاتھ پھیرے تے خوشبو آئی, ساڈے بھی ہاتھ پھیرے ساڈے خوشبو نہیں آئی. انہاں فرمایا اسی زیارت کرن گئے ساں تسی خوشبو لین گئے سو. زیارت والے دا مقام ہور ہوندا ہے, وہ جڑے اللہ والے دی زیارت کرنا. مولانا روم فرماتے ہیں کہ بابا جی سن اللہ دے ولی تو وہ بکریاں چار دے سن. انہوں نے جدو جمعے دی نماز پڑھن جانا نا کسے پنڈ دے اندر تے بکریاں کٹھیاں کر کے تے بکریاں دے ارد گرد دائرہ لگا کے چلے جانا. جدو جمعے دی نماز پڑھ کے آنا تے بکریاں دائرے دے اندر بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا. نہ بکریاں دائرے تو باہر نکل دیا نہ شیر اندر جاندہ ہے. اس واسطے سی اللہ دے ولیاں کو لے جانے ہاں کہ ولی اپنی شریعت طریقت معرفت دی نگاہ نال اپنے مرید دے ارد گرد ایک لکیر تے دائرہ لگا دیندا ہے. نہ نفس گناہ کران باہر جا سکتا ہے نہ شیطان گناہ کران اندر آ سکتا ہے. اللہ نے فرمایا کہ یہ مچھلیاں نہیں پکڑنیاں کیونکہ زیارت لی آنبیاں نے ہفتے والے دن چھٹی کرو. جدو یہودی گئے نا انہاں ویکھیا اینیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں. سیانے بزرگ بیٹھ گئے تو انہاں مشورہ دیتا کہ دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ, اپنے گھراں چ ہاؤس بنا لو, ٹینکیاں بنا لو. جدو مچھلیاں دریا چ ہفتے والے دن آون گیاں انہاں نالیاں دے ذریعے ٹینکیاں تک آ جاون گیاں, ٹینکیاں بھر جاون گیاں تے اتوار والے دن پکڑ لواں گے. وی اینے ہی اس طرح ہویا کہ ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے یہودیاں دے گھر تک آ گیاں. انہاں دیاں ٹینکیاں تے ہاؤس بھر گئے. یہودی بڑے راضی کہ اسا ہفتے دا ادب بھی کر لیا تے مچھلیاں کٹھیاں بھی کر لیاں, صبح اٹھ کے پکڑ لواں گے. مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نال واپس چلے گیا, حوض خالی ہو گئے. اللہ دی قدرت میں جلال آیا کہ نہ میری حکم عدولی کی تھی کہ نہ میری گل نہیں منی. ہن اللہ نے کی فرمایا سنیے قرآن. اللہ نے رجاء فرمایا کونو کی ردتن خاصی. پروردگار نے فرمایا بندر بن جاؤ. یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں, کچھ بندر بن گئے کچھ خنزیر بن گئے. کملی والے تے دیوانے ہو جدوں کم تو شام نو گھر آ جاندے ہو تے اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو. نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہیا, میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا, میں بڑے پہ کیڑے گناہ پیا کرنا. ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ. جے تیری شکل نہیں بدلی پھر محمد دا میلاد منایا کر کیونکہ رب تیرے ول نہیں پیا ویکھدا, اے تے یار نو یار دا منہ پیا ماردا. جنوں کملی والے دا امتی ہون تے نہ دیو بولے سبحان اللہ. او یار پچھلیاں قوماں مچھلیاں پکڑ لیاں تے رب نے بندر بنا دیتے, خنزیر بنا دیتے, شکلاں بگڑ گئی. او کیڑا گناہ جڑا انہاں کیتا تے اسی نہیں کر رہے. دودھ چ پانی نہیں پا رہے, بینکاں چ سود لے کے نہیں کھاتا جا رہا, شراب بھی پیتی جا رہی تے زنا بھی کیتے جا رہے تے چوریاں بھی ہو رہی تے ڈکیتیاں بھی ہو رہی پر شکل نہیں بگڑ دی. افضل کملی والے دا محفل تے جڑا بندہ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے مل دی ہے؟ سارے بولو, سارے پیچھے آخر تے اصول ہے کہ جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے مل دی ہے. ملک صاحب پھر وہ فضل نہیں کملی والدہ آیا سی ساری امتہ تو آخر میں چاہتے جنت تو سارے تو پہلے جانا ہے. وہ فضل کملی والدہ ویخ اپنے تے میرے تے فضل کملی والدہ. جی میں تو انہوں فضل سنایا کی تیرے تے میرے تے نبی دا فضل ہے تے میں بڑیاں راتا چاہیے الحمدللہ سے مضون بیان کرنے واسطے. ازل دے دن جدو اللہ نے قلم نو فرمایا نا تقدیران لکھ نون والقلم وما یسترون,
اللہ نے قلم نو فرمایا لکھ تقدیرہ، قلم لکھن لگی تے مڑ کے عرض کر دی کی لکھا؟ اللہ فرمایا پہلے آدم دی امت دا قانون لکھ. یا اللہ قانون کیے؟ فرمایا قانون ہے کہ جڑا آدم دا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا. قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا؟ فرمایا حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھ. عرض کری یا اللہ اس امت دا قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے. قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا؟ فرمایا حضرت ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھ. یا اللہ اس امت دا قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے. قلم نے لکھ کے عرض کی اگے کی لکھا؟ اللہ فرمایا ہن حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون لکھ. یا اللہ اس امت دا قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے. قلم نے لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھا؟ فرمایا لکھ حضرت زکریا علیہ السلام دی امت دا قانون. یا اللہ انہاں دا قانون کیے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے. لکھ کے عرض کی یا اللہ اگے کی لکھا؟ اللہ فرمایا لکھ حضرت موسیٰ دی امت دا قانون لکھ. یا اللہ قانون کی؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جان گے. قلم نے لے کے عرض کی یا اللہ اگے کی لکھا؟ فرمایا عیسیٰ دی امت دا قانون لکھ. قلم نے عرض کی یا اللہ قانون کی ہے؟ فرمایا قانون پرانا ہی ہے، نیک جنت چ جان گے گناہگار دوزخ چ جان گے. قلم نے لے کے عرض کی تھی یا اللہ کے کی لکھا؟ اللہ فرمایا محمد دی امت دا قانون لکھ. قلم نے پوچھے ہی نہیں، آپ ہی لکھن لگی. اللہ نے فرمایا قلم ٹھہر جا کی لکھن لگی ہے. قلم کہنے لگی یا اللہ آخری نبی دی امت آ گئی، تو قانون بدل دئی نہیں، پرانا قانون ہی لکھائی جا رہے ہیں، نہ پرانا قانون لکھن لگی. اللہ نے فرمایا قلم ٹھہر جا، ایتھے قانون بدلنا ہے. کہنے لگی یا اللہ کی لکھا؟ فرمایا لکھ امت گناہگار رب بخشنا. اللہ نے فرمایا لکھ امت مذنبۃ و رب غفور. لکھ امت گناہگار تے رب بخشنہار ہے. تھوڑی محبت میرے سر متھے تے میرا پتر ہن پڑھیے بھائی رل کے ہاتھ کھڑے کرو سارے. میں دیکھ سجیے نے یہ پڑھیا کرنا وا صدا و صدا رب تیرا بابارا یا رسول اللہ. صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ. جنہوں لگتا میرا در نبی دے درد صدقے وسدا ہے، او بندہ ہاتھ کھڑا کر کے لہرا کے میرے نال مل کے پڑھے صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ. صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ. صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ. صدا و صدا رب تیرا دوبارہ یا رسول اللہ. جتھے ہوگا غریبانا گزارا یا. ایک منٹ جنہوں لگتا نا میں اپنی کمائی تے پالنا او دے نال تے گل ہی نہیں. جنہوں لگتا نا میں نبی دے در تے پہ اوتھے جڑا لنگر وسدا اوتھے ایک منٹ نیچے کرو میں تانوں گل سناواں. فرید شاہ جی تسی بھی عمرے تے تشریف لے کے جاندے ہو. اے سارے علماء اے سارے اللہ سارے دے نصیبہ چ کرے. اے تساں کدے دیکھے میں رمضان شریف وچ گیا نا تے اے بچے میرے کافی نال سن مدینہ شریف تو چلے تے میرے محلے دیاں مائیاں وڈیریاں نا تھوڑے تھوڑے دانے لے کے آئیاں. کوئی 1000 روپیہ کو 1500 کو 2000 میں نے دیکھ کہندی آسی صاحب اے جدوں مدینے جاؤ تو اوتھے دے کبوتراں نوں دانے پا دے آ جائے دانے. اچھا تو تھا کدے غور کیتے
صبح صبح پرندے اڑتے ہیں تے مشرق والوں مغرب ول جاندے نے تے ڈاراں دیاں ڈاراں بنا کے جاندے نے سارا دن دانے چگدے نے شام نو وہی پرندے مغرب والوں مشرق ول جاندے نے ہے نا تے ڈاراں دیاں ڈاراں بنا کے اپنے گھونسلیاں چ چلے جاندے نے ساری دنیا دے پرندے صبح جاندے تے شام نو دانے چگ کے آپ آوندے نے میں جدوں مدینے دانے پائے نا کبوتراں نو تے میں آکھیا واہ اوے مدینے وسن والےو ساری دنیا دے پرندے آپ دانے چگ جاندے نے تسی بیٹھے مدینے ہو تے تواڈے دانے ٹوٹ ٹوٹ پاکستان نو اتھے پے ہوندے نے وہ تواڈے دانے آپ ٹوٹ ٹوٹ کے پے ہوندے نے میرا ایمان کہندے کبوتر بھی کہندے آن گے صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوارا یا صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ کتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ کتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ ہن میں تواڈی آواز سنی ہے مل کے پڑھو صدا ہن جن نے نہیں پڑھیا بھی پڑھے صدا وسدا ربے تیرا دوارا صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ بچے نے نعرہ لگایا تاجدار ختم نبوت میرا دل کر دے میں حضرت ایک ختم نبوت دی گل اتھے ہی آکے سنا دیا گے پھر سبحان اللہ 1956 عیسوی دی تحریک ختم نبوت جی میں سنا تحریک ختم نبوت راول پنڈی دا بازار تے نوجوان جلوس لے کے جا رہے تھے ایک منڈا نعرہ لگاوے تاجدار ختم نبوت نہیں سارے نہیں بولے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت
وقت دا گورنر جنرل محمد خان نے حکم دیتا گولی چلا دو، گولی چل گئی، جلوس پہ نوجوان شہید ہو رہے، جی میں فیض آباد لاہور شہید ہوئے، کچھ گرفتار ہو گئے، وہ جو گرفتار ہوئے نا انہوں نے 10 سال دا سنی ماں دا بچہ بھی سے وہ بچہ جدو تھانے گیا نا تو تھانے جا کے بھی لارا لگاوے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ تھانے دار بچے دے قریب آ کے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے۔ تھانے دار اور بچے نو کہنے لگا مرغا بن جا کان پکڑ لے۔ شاہ جی اسے 10 سال دے بچے نے کان پکڑ لے، مرغا بن گیا۔ تھانے دار کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے، دس تینوں کنیاں جتیاں مارا۔ بچہ کہنے لگا تھانے دارا انہیں ہی مار لے جنیاں قیامت نو کھا سکنا۔ فقتلو گرامی قادر آؤ ایک ملک صاحب دی فرمائش حضرت خواجہ ویسے کرنی کہہ رہے کہنے رہے حضرت خواجہ ویسے کرنی دا تھوڑا جا تسی جڑا فرمایا کہ سالے ثواب دے سلسلے جانا سارے میں ہے نا ان نوجوان سن نا جڑے ملک صاحب ہوتے ہیں توڑے بھائی دیکھ لو موت نہیں دیکھ دی وڈیرہ بچہ جوان ہے جدو بیلا آ جاندے نا تھوڑا سارا تو فکر آخرت بھی دے جوان اس سالے ثواب دی محفل چاہیے گا جدو بیلا آ جاندے نا تو ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے تے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے نوجوانوں جڑے ویلے آخری ویلا آ جاندے اس ویلے جدوں ڈاکٹر کہندے نے گھر لے جاؤ جا کے خدمتاں کرو اس ویلے جدوں حکیم نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے جان والا کدے ماں ول ویکھدا کدے باپ ول ویکھدا کدے ویراں ول ویکھدا کدے یاراں ول ویکھدا کوئی بچا لے اس ویلے سارے ول ویکھدا مینوں کوئی بچا لے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اے بیلی بیلی ہر کوئی آنکھے کہ میں بھی آنکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو چاسی جان اکیلی جبانا جدو رود نکلتا ویلا آ جاتا ہے اکھاں تاڑے لگے جاندیاں نے اس ویلے جدو روح پرواد کر دیئے سارے چیخاں مار کے روندے ہیں کوئی کہندا یار بڑا چنگا سی کوئی کہندا شوہر بڑا چنگا سی کوئی کہندا پتر بڑا چنگا سی نوجوانوں جدو ویلا آخری آ جاتا ہے غسل دا ویلا آ جے گھڑی بھی اتار لیندے نے تیری انگوٹھی بھی اتار لیندے نے تیرا بوس کی دا سوٹ کٹ کے اتاریا جاندہ ہے تینوں پھٹے تے لٹاؤں کے غسل بھی بیگانے دوئے کے جاندے نہیں جدوں جنازے دا بیلا آدھا ہے جنازہ چکے جڑے والے قبرستان لگے آ جاندے جنازہ پڑھ کے دفن دا بیلا آ جاندہ ہے قبر جو دفن کرن لگے آؤ جنوں بہتا پیار ہوئے مٹی مٹھی بھر کے وہ مٹی بھی پہلے پا جاندہ ہے تم جبان آؤ خری بیلے جدوں دعا کر کے لوٹ دینے کہندے نے لے بلیا اسی چلے آؤں یا تو جانے تیرا رب جانے نوجوان سارے لوٹ کے آ جاندے میاں صاحب فرما دینے اے لبی بکی مٹی پان کے کر دے ڈھیر او چیرا پڑھ درود گھرانوں دے تے مڑ نہیں پاؤں دے پھیرا
اج کسی نے آخے نماز پڑھ کہندا اسی صاحب کل پڑھیا کرانگا اج روزہ رکھدا کل تے رکھیا کرانگا اج توبہ کر لے کہندا کل کر لواں گا جا قبرستان جا کے ایک چکر لگا کے آ اوتھے تیرے ورگے بڑے ماما دے لال لیٹے نے جنہاں دی کل آئی کوئی نہ انہاں دی اکھ زمین دے اوتے لگی جا کے زمین دے نیچے قبر چ کھل گئی میاں صاحب فرما دے نے اے لوئے لوئے بھر لے کڑی جے تد پانڈا پرنا شام پئی دن شام محمد تے گھر جاندی میں ڈرنا اج تیری زندگی دی لوئی پر یہ جو سمجھے ڈیگر دا ویلا ہو گیا تو شامہ ہون والی ہے جدو ڈیگر دا ویلا تے اثر دا ویلا ہو جائے نا تے مغرب ہوں دیا ویلا زیادہ نہیں لگدا تیری زندگی دی شام ہو چلی فرما دینے لوئے لوئے پر لے کڑیے جے تو دو پانڈا پرنا جے کوئی عملان دا پانڈا پرنا ہے تے لوئے لوئے پڑھ لے جوانی جی بھر لے نہیں تے جان لگے جوانی دا بھی پتہ نہیں لگدا بڑے بڑے جوان چلے گئے میری ملت نوجوانوں اس ختم شریف اصال ثواب کی محفل جا کے اس سبق لے کے جاؤ کہ یا اللہ جڑی تو زندگی میں عطا کیتی ہے نا ہن میں تیری فرما برداری چ گزارنی ہے تے جنہیں میری گل تے اعتبار تے سویرے کسے نہر یا دریا دے پل تے بیٹھ جائیو تے او جڑا پل دے نیچے تو پانی گزردا نا ان اپنی زندگی تصور کرے آجے تے ویکھو جڑا پل دے نیچے تو پانی بہ جاندا ہے نکل جاندا ہے کدے مڑ واپس آیا بس اسی طرح تیرے جڑے سانساں دا بوکا ہے نا آ جڑا سانس ایک بار نکل گیا او دوبارہ مڑ واپس نہیں ہونا اللہ تعالیٰ اس جوان دی نبی پاک دی اس محفل مبارکہ دا صدقہ بخشش فرمائے درجات دی بلندی فرمائے خبر نو منور فرمائے کہ اس نوجوان دی آخری ویلا وے کہ سانو بھی دل کرے اللہ کرے سانو یہ توفیق عطا کرے کہ ایسی جوانی کی توبہ کر کے جائیے اپنے رس رب نو منا کے جائیے لو بھائی آخری گل تے میں اجازت چاہواں در صاحب جو دے حضرت خواجہ ویسے کرنی دا چھوٹا جا میں ذکر کر کے تے اجازت چاہواں ملک صاحب تواڈی محفل تے آواں گے پھر لمبا ذکر کریں گے انشاءاللہ یاد ہے جدو حضرت خواجہ کو ویسے کرنی مدینہ شریف آئے رو رو کے ماں کو اجازت لیاں تے ماں نے آکھا 8 پیران دا ویلا دینیاں تے 8 پیران چ لوٹ کے آ جائیں جدو آئے نا مدینہ تے آ کے دیواراں چم دے مٹی چم دے تے نکے نکے بچیاں نو سینے لگا کے مٹھا چم کے فرما دے نے تواڈی عزمت تو واری جاواں انہاں ہواواں چ ساہ لیندے جتھے یار دے ساماں دی خوشبو انہاں ہواواں چ ساہ لیندے جتھے میرا یار ساہ لیندا ہے گرامی قدر حضرات جدو خواجہ ویسے کرنی آئے نا نبی پاک دے دروازے چ اس طرح کر کے دروازہ کھٹکایا تماشا فرما دیا کون تے رو کے عرض کی تھی اما جی کچھ ہوا تے دساں کون ساری ہستی تے یار پیچھے بٹھایا